اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں. آپ نے فرمایا تو مینو کیویں پہچانے آؤ. کہنے لگا میں بچپن دا ویکھدا آ رہا ہوں, میری اما دعا کردی رہی ہے اس ویلے تک موت نہ دیویں جب تک موسیٰ نبی دی زیارت نہ کر لواں. اج میری ماں تینوں ویکھ کے مر گئی, لگدا تو ہی نبی موسیٰ ہے. فرمایا ہاں میں اللہ دا نبی موسیٰ کلیم ہاں. اللہ نے مینوں فرمایا ہے تو جنت میرا ساتھی ہوے گا. میں دیکھنے آیا کیڑی عمل کرنا ہوئے, اللہ نے تینوں جنت میرا ساتھی بنایا. فرمایا میں سارا دن ویکھدا رہا ہوں تیرا کوئی عمل مینوں جدا نظر ہی نہیں آیا, پر جدوں تیری ماں نو آ کے ویکھیا فرمایا مینوں پھر پتہ چلیا اے عملاں دی وجہ نہیں, اے تے تیری ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لئی جاندیاں. والی نے فرمایا کہ جنت چ میرا گوانڈی حضرت عثمان غنی ہوئے گا. حضرت موسیٰ نے عرض کی تھی میرا گوانڈی کون ہے؟ اللہ فرمایا او فلاں پنڈ دے بازار دی دکان دے وچ ایک کسائی دی دکان ہے, او کسائی تہاڈا جنت چ ساتھی ہوئے گا. ہن موسیٰ ہوئے ایڈے نازم والا نبی جنہوں رب دا قرآن اکھے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا. اللہ فرماتا میرا بڑا وجاہتاں والا نبی جنہوں رب فرمائے وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَقْلِيمًا. وہ جڑا اللہ نہ ڈائریکٹ گلاں کرے نہیں سمجھے. تو اڈے علاقے دے ایم این اے دا وزیر اعظم دا فون آ جائے نا ڈائریکٹ تے بندہ پھلیا نہیں سماتا مینوں وزیر اعظم دا ڈائریکٹ فون آ جائے او مینوں سچی دسو جدے نال رب ڈائریکٹ گلاں کرے تے رب آکھے وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَقْلِيمًا. اس وجہ سے والے نبی دا گوانڈی جنت چ کون کسائی. رب دے نبی نو خیال آیا میں ویکھ کے آواں کسائی کنیاں کوئی باتاں کردا ہے کہ اللہ نے جنت جو میرا ساتھی بنایا ہے. آپ دی دکان تے گئے نا تے چھپ کے ویکھ دے بلا ویکھا کیڑے عمل کردا ہے, دکانداری کردا, تسبیح پڑھدا ہے. ہن آپ نے ویکھیا کردا کی ہے کہ جے کوئی گاہک آندا نا تے ہڈیاں والا گوشت بیچی جاندا ہے تے جڑا گول گوٹی آندی ہے نا جڑی بغیر ہڈی دے اونوں سنبھال لیندا ہے, اونوں اولے رکھ لیندا ہے. اللہ دے نبی نو خیال آیا کہ آ کام کوئی چنگا تے نہیں, ہڈیاں والا گوشت بیچدا ہے تے بغیر ہڈی والا کٹھا کری جاندا ہے. شام تک ویکھ دے پر کوئی عمل نظر نہیں آیا. شام ویلے دکان بند کرن لگا تے اللہ دے نبی نے فرمایا کہ میں تیرا جو مہمان بننا چاہنا, میں پردیسی ہاں. انہیں حسن ویکھیا نا تے انہیں آکھیا جی بھلے بھاگ میرے جو تسی میرے مہمان بن جاؤ. وہ آپ نو گھر لے کے گیا. آپ فرماتے نے میں دیکھیا کہ گھر جا کے نہ انہیں بی بی نہ بچیاں نو بلایا, دیوار دے قریب گیا تو اتھے ٹوکری پہ لٹک دی ہے. انہیں اس ٹوکری نو اتار کے زمین تے جدو رکھیا تے او دے چ مائی نکالی. او مائی اس طرح کہ او دے وجود چ ہڈی بھی کوئی نہیں, اتنی کمزور مائی پرندے دی طرح نرم گداد او دا جسم. انہیں اس مائی نو بستر تے لٹایا تے او سارا دن جڑا گوشت کٹھا کیتا اس گوشت نو دھو کے صاف کر کے تے آپ فرماتے نے میں ویکھیا کہ سالن بنانا شروع کیتا. نالے سالن پکا رہا تے نالے آٹا گد دے, آٹا بھی گدیا تے ہانڈی بھی پکا لئی. آپ فرماتے نے روٹی بنا کے نا تے اس شوربے دے اندر روٹی بھگو کے انہوں نرم کیتا. عربی دے اندر انہوں سرید کہندے نے کہ سالن دے شوربے چ روٹی بھگو کے انہوں نرم کر کے کھانا. انہیں روٹی نرم کر لئی تے پیالہ پکڑ کے مائی دے قریب آیا. انہیں اپنے منہ دے اندر اس روٹی نو ڈال کے انہوں مزید نرم کیتا, نرم کر کے تے اپنے منہ چ لقمہ نکال کے تے مائی دے منہ چ ڈالیا. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں سمجھ گیا. ہن اپنے لباں چ نکال کے لقمے تے مائی دے منہ چ ڈال دے. اچانک مائی دے لب ہلے تو اس بچے نے کان لا کے سنیا تے مائی دے کنا چ آواز آئی پتر پانی تے پلا. موسیٰ کلیم فرماتے نے کسائی اور نوجوان پانی لین گیا تے میں ویکھیا تے مائی دے لب پہ ہل دے. اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں مائی دے قریب آیا. آپ فرماتے نے میں مائی دے لباں نل کن لا کے سنیا کہ مائی اللہ دی بارگاہ چرتا پی کر دی, یا اللہ میں پتر تے بڑی راضی ہوں, یا اللہ میرا پتر میریاں بڑیاں خدمتاں کر دے. عرض کر دی یا اللہ میں دی ماں نو دعا دینی آؤ میرے پتر نو جنت موسیٰ دا ساتھی بنا دیں. اللہ دے نبی موسیٰ کلیم فرمان لگے اما جی میں اللہ دے نبی موسیٰ کلیم آؤ. اللہ نے مینوں فرمایا جنت میرا ساتھی تہاڈا پتر ہوے گا. مائی نے جڑے ویلے نبی دا چہرہ ویکھیا مائی نے حضرت موسیٰ دا کلمہ پڑھیا, اس مائی دی روح برباد کر گئی. نوجوان ادھر مائی فوت ہوئی, ادھر دا پتر پانی لے کے آیا. انہیں اپنی ماں دے لباں نال پیالہ لگایا, اما نے پانی نہ پیتا. انہیں ویکھیا ماں تے انتقال کر گئی, اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہیا.
اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں؟ آپ نے فرمایا تو مینوں کیویں پہچانے آؤ؟ کہنے لگا میں بچپن دا ویکھدا آ رہا ہوں، میری اما دعا کردی رہی ہے اس ویلے تک موت نہ دیویں جب تک موسیٰ نبی دی زیارت نہ کر لواں۔ اج میری ماں تینوں ویکھ کے مر گئی، لگدا تو ہی نبی موسیٰ ہے؟ فرمایا ہاں میں اللہ دا نبی موسیٰ کلیم ہوں، اللہ نے مینوں فرمایا ہے تو جنت میرا ساتھی ہوئے گا۔ میں دیکھنے آیا کیڑی عمل کرنا ہے، اللہ نے تینوں جنت میرا ساتھی بنایا۔ فرمایا میں سارا دن دیکھتا رہا ہوں تیرا کوئی عمل مینوں انجدا نظر ہی نہیں آیا، پر جدوں تیری ماں نو آ کے ویکھیا فرمایا مینوں پھر پتہ چلیا اے عملاں دی وجہ نہیں، اے تے تیری ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لئی جاندیاں۔ تے ماں دیاں دعاواں، اے تے ماں دیاں دعاواں۔ مرنا سارے آنے میں پر دعا کریا کرو ماں نہ مرے، کسے دی ماں نہ مرے۔ میرے دائیں بھائی کھلوتے بھی انہوں نے پوچھو نہیں تے عید والے دن ویکھو فیصل آباد والے ہو سارا زمانہ نوے کپڑے پا کے عید بنادا ہوئے گا، پر جنہ دیاں ماواں ٹر گئی ہیں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے نے۔ کئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا ہے تے کوئی قبرستان باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا ہے۔ وہ جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے جا انہاں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ دعا کریا کرو ماں نہ مرے، ماں نہ مرے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ تو مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد کون کرے رکھوالی اے ماواں باجے محمد کون کرے رکھوالی۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندیاں کعبے چی آگئے، سارا دن میرے آقا کعبے بلوے کے روندے رہے۔ عرض کی دی کعبے والیا دکھ ماما نو سنائی دینے، دکھ پیوان نو سنائی دینے، اج میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں، ادھر چاچا میر حمدہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی۔ امیر حمدہ نے فرمایا رونی کیوں ہے؟ کہنے لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی، چاچے نے پوچھے کیوں روندا ہے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں، چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جہل دے سر تے کمان ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی۔ کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا، کہنے لگے کملی والیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں، ربی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں۔ فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے باپ زندہ ہوتا ہو لوکی یتیاں سمجھ کے نہ مار دیں، اج کدے ماں زندہ ہوتی نکراں چ کلیاں بیٹھے نہ روندا ہو، پر اج میرا باپ بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں۔ اسے بات میاں صاحب فرماتے نے مویاں ماواں پالے رو رو آپے چھپے کر جاؤں دے، اے ماں مرے تے ماں بے مکدے پیر مرن بیڑا ویلا اے پاؤ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ تائی پاؤ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے ماں مرے تے ماں پہ مک دے مرن بیڑا بیلا اے پاؤں مرے تے محمد
بشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ پائی پاؤں مرے تے محمد بشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ اے تر جنے دلدار دلاؤ بطنوں چھکے محرام اجڑی بستی نظری آؤ بے کنڈ دیتی جدیا مارا میرے ملت دے نوجوانوں امام بہکی فرماتے ہیں ایک دن نبی کریم نے صحابہ نو عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھ کے جدو رخ انور صحابہ وال کیتا تے صحابہ ویکھیا انج چھم چھم اتھرو میرے نبی دیاں اکھیاں سچی دسو جڑے وضو دے پانی دا قطرہ یار دا زمین تے نہیں سن ڈگن دیندے او اتھرو کدوں ڈگن دیندے سن صحابہ ویکھ کے تڑپ گئے تے عرض کیتی کملی والیا کیوں روندے ہو کسی نے تکلیف دتی ہے سانو دسو اسی پتر تواڈیاں زلفاں تو وار دئیے یا رسول اللہ کیوں روندے ہو کنے تکلیف دتی میرے آقا نے فرمایا مینوں کوئی غم نہیں مینوں کوئی تکلیف نہیں عرض کیتی سونے پھر روندے کیوں میرے کریم نے فرمایا صحابہ مینوں میری ماں دی یاد پئی آندی مینوں میری امی یاد آ رہی فرمایا جی میں محمد تو پوچھو میرا کی دل کردا عرض کیتی سونے کی دل کردا فرمایا میرا دل کردا کاش میری ماں آمینہ زندہ ہو گئی میں عشاء دی نماز پڑھن واسطے کھلواں میں سورہ فاتحہ پڑھ لواں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کردا ہے میری امی دی آواز آوے تے میں رب دی نماز چھڑ کے تے اپنی ماں دی گل سن کے آواں تو آنکھیں نہیں سبحان اللہ اج امی بلاوے نا تے پتر بول دے نہیں جے بول پمن تے اتنا برا بول دے کہ ماں بیچاری چپ کر جاندی اج ماما رودیاں تے باپ کر لاندے وڈیریاں مائیاں میرے آگے کدیاں آسی صاحب تویز لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں وہ جھلیا تے نہ پتہ ہی نہیں تیری امی نے تیرے واسطے کنیاں زندگی دی راتاں جاگ کے گزار دیتی میرے کھلنا ایک بڑے وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے تے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری تے دکھاں چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں رب نے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے فضل ہو گئے نے غربت بھول گئی میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا ہی فضل ہو گیا میں دیکھا کہ بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تو کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے کدے اندر ماں ہو یہ ماما ٹر جانا تو پھر حسرت رہندی ہے کدے ماں ہوئے نا پھر دل کردا کدے کوئی اونج پیار کرے جو میرے ابو کر دے دل کردا کوئی اونج بلاوے جو میری امی بلانتی سی میں اکثر گل سنانا میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ تقریر فرما دے سن کہ جب میں جلسیاں تے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا بڑا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے جلسہ سنن آئیو نا فجر ہو چلی اے ہن گھر جاؤ گے نا تے ویکھو ماں جاگ دی ہوگی میں روزانہ جدو گھر جانا کدے رات صبح 4 بجے ہوندے نے کدے 5 بجے ہوندے نے کدے صبح 10 بجے ہوندے میں اکاڑے تو تقریر کر کے یا کسی شہر چوں سیالکوٹ واپس آیا رات کو 2:30 بجے دا ٹائم سی سردی بڑی دھند بڑی میں اپنی گلی چ گزریا تے میرے ہمسائے نا میرا ایک نوجوان کلاس فیلو ہوندا سی اللہ نو زندگی دے منظور دا نام میں او دے گھر دے کول تو گزریا تے او دی اماں وڈیری جی ساڈے محلے دی امائی نا امائی میرے محلے دی بیٹھی گلی دے اندر تے میں رک گیا میں کہ اماں جی کیوں بیٹھے ہو خیریت تے گھر وچ کوئی ایمرجنسی کوئی پریشانی تے نہیں
تے مائی میں نے بول کے کہنے لگی حافظ جی میرا منظور ہے جو کام تو نہیں آیا سارے سردی چرات نو گرم بسترے چ ستے نے تے مائی گلی چ بیٹھ کے نا تے پتر دی راہ پہ اڑی کری مولانا یوسف سیال کٹی فرماتے نے ادھی رات لے جدوں میں گھر جاواں تے اجے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے میری ماں دی کہ ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جویں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جویں میرے ابو جی کردے سن عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماواں باولے اے ماواں باولے ماواں دیکھ لے سہ فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو آپے چھپ کر جاؤں دے بھائی مویاں ماما والے رو رو آپے چھپ کر جاؤں دے اما پلے چی یقیناً نعرہ لگا ہوئے گا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید بھائی زمانے چ فیصل آباد والے انے والی نے تے نعرے فرید دے کیوں لگ دے نے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو میں نے پتہ مست ہو گئے ہو پر میرا پیغام لے کے جائے ہو شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات بچپن سے نہ تے ماں نے آکھیا فرید نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھی کی مل دے اما نو پتہ نے شکر پسند ہے اپنی فرمان لگیاں پتر رب نماز پڑھی نا تے رب شکر دیندا ہے اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں اما نے شکر دی پوری بنا کے نا تے مصلی دے نیچے رکھ دیتی جب نماز پڑھ کے سلام پھیرے تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جب نماز پڑھیے تے شکر پوری دے نیچے رکھ جاندے نے مصلی چکیا شکر کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں اما نے پوری پھر رکھ دیتی اس ماں نو لکھاں کروڑاں تے بے شمار سلام جنہیں شکر دیاں پوریاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا جدو بابا فرید پکے نمازی ہو گئے نا پکے پکے اے مسجداں چ رمضان شریف سے تساں ویکھیا جگہ کوئی نہیں بیٹھن دی تے عید والے دنوں نمازی کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن پکے نہیں سن میرے ایک بابا جی ہوندے سن مینوں فرماندے سن آسی صاحب ساڈے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجداں پکیاں تے نمازی کچے ہو گئے مسجد مرثیہ خاں ہے کہ نمازی نہ رہے میری ملت نوجوانوں ایک دن بابا فرید بارو کھیل کے گھر آئے نا تے آپ ہی مصلی بچھا کے نیت کرنے لگے تے امی بیٹھ کے فرما دیا وے فرید وے وضو تے کر لے عرض کی تھی امی وضو تے بارو کر آیا آپ ہی مصلی بچھا کے تے آپ ہی نماز شروع کر دیتی نوجوان ادھر ماں نے مصلی بچھا لے آؤ سجدے تے رو کے کہنے لگی یا اللہ ماں دی عزت رہ جائے عرض کی تھی یا اللہ اج ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ اج ماں دی لاجاں رکھنیاں نے اگے شکر دے انتظام میں کر دی رہی ہوں اج تو انتظام کرنے ادھر ماں سجدے تے روئی جا رہی ادھر فرید نے سلام پھیرے آؤ مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل رہا ہے اب دے کے کہنے لگے اماں جی کی ہے اماں نو خیال آئے اور شکر کوئی نہیں اماں نے دوڑ کیا کہ بیکھا دریا پہ چل رہا ہے سینے لا کے متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جی نہ رکھی اگے میں رکھ پتہ چلیا پاویں بابا فرید ہی ہوئے پر پیچھے دعاواں اچھا جدے پیچھے دعاواں ماں دیاں بولے پیچھے دعاواں پھر بولے جے پیچھے دعاواں ماں دیاں میں نے جب پڑھیا کرنا وہاں عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں بیتار دے دیاں نے دعاواں ان
جن جن ماں دی دعائیں مل کے میرے نال ہاتھ بلند کر کے پڑھو تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں اے وفاواں ماں دیاں بیدار دیندیاں نے دعاواں ماں دیاں میں نے 25 سال ہو گئے نے خطابت کر دیا الحمدللہ انہا 25 سال میں امریکہ یورپ یوکے عرب ایشیا 7 بر اعظم 5 بر اعظم میں پھر بیٹھا فیصل آباد دے نوجوانوں میں پوری زندگی جڑے بھی عظمت والے بندے نو ملے ہونا تے میں اپنی عادت دے مطابق انہوں پوچھا کہ بیلیا اے مرتبہ کتھوں لئے پاہمیں پیر ہوئے پاہمیں ناطقاں ہوئے پاہمیں عالم ہوئے پاہمیں فیکٹری آنر ہوئے پاہمیں کو بزنس مین ہوئے پاہمیں کو بیوروکریٹ ہوئے گورنر ہوئے میں امریکہ دی سٹیٹ دے سارے بے شمار سارے سیاستدانہ نو ملیا میں پاکستان دی پارلیمنٹ دے جڑے بڑے بڑے عظیم لوگ ہیں انہوں نے ملیا میں پوچھا ہے مرتبے کتھوں لے میں جنہوں بھی ملیا انہیں 3 گلنا چو ایک گل میں ضرور آکی یا انہوں نے میں آکیا میری ماں دی دعا ہے یا کسی میں آکیا میرے ابو دی دعا ہے تو یا کسی میں آکیا میرے مرشد دی دعا ہے مرتبے تے جیڑا بھی پہنچے کسی دی دعا نہ نہیں پہنچے میں نے کسی ایک نے بھی نہیں آکھا کہ آسی صاحب میں اپنی محنت نہ لیتے پہنچیا جن نے بھی میں نے آکھا انہیں آکھا جی بس کسی دی دعا تو پہنچیا تار دیں دیانے دعاواں ماں دیاں پامیں بابا فرید ہوئے پامیں امام بخاری ہوئے پامیں غوث پاک ہوئے پامیں داتا صاحب ہون پامیں امام ابو حنیفہ ہون پامیں حضرت امام شافی ہون پامیں امام ترمذی ہون انہا سارے بابیاں دی زندگی پڑھ کے ویکھ لو انہا سارے بابیاں دیاں بچپن تو لے کے جوانی تھی تے جوانی تو لے کے بڑے پہ تک زندگی دا مطالعہ کر کے ویکھ لو تو پیچھے ماں نظر آوے گی اور آخری گل کر کے میں اجازت چاہوں بیٹھے رہو بس 2 منٹ صرف میری ملت نوجوانوں او بخارا شہر دی ایک ماں تے او دی جوانی شادی ہوئی نا تے انہیں عرض کی تھی یا اللہ میں نے پتر دے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی بچہ آیا تے ماں پار رہی تے بچہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے پتر دیاں اکھاں چ نور ہی کوئی نہیں پتر پیدائشی نبی نہ ہے ماں نے مسئلہ بٹھا کے عرض کی تھی یا اللہ میں دا نہیں سی مانگیا میں تے مانگیا سی پتر دے میں کہا عالم بناواں گی اکھا تو نبی نہ ٹھکرا کھاؤ کے ڈگدا رہے گا عرض کر دیا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد ہی اکھا دا نور دے دے روندیا ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لیں تیرے پتر دی اکھا دا نور آ گیا پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں اما نے اٹھ کے بیٹھا پتر دی اکھا دا نور آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہہ دی اتا چلے آپ ہمیں امام بخاری ہوئے پچھے دعا ماں دی آئینے اللہ تعالیٰ حضور دی امی جان دا صدقہ